جزاک اللہ ماشاءاللہ جناب محترم حضرت مولانا حافظ محمد شوکت صاحب برگاہ خیر الانام نظر نیادری پیش کر رہے سن اللہ تعالیٰ نے ذوق نظر مزید اضافہ نصیب فرمائے تمامی با محبت نکو سبحان اللہ یہ دوست نکھڑ کے بیٹھے اگر قریب ہوا ہو گزارش ہے زد کوئی نہیں سنی جس دی گل وچ جھول نہیں ہوندا ناصر ڈاواں ڈول نہیں ہوندا اندروں بارو ہک ہوندا ہے سنی گول مٹول نہیں ہوندا قریب کرو ماشاءاللہ اللہ تعالیٰ تو سلامت رکھے دو جگتے ہے راج نبی دا ماشاءاللہ کندی ساؤنڈ سروس بہت خوبصورت اپریٹ کر اللہ تعالیٰ تو بھلائیاں نصیب کرے دوما جہاں دیاں دو جگتے ہے راج نبی دا نبیاں دے سرتاج نبی دا عقیدہ ہے نا ساڑا سرکار دا دوما جہاں نچ راج بل کل عالمین دے اندر سرکار دا راج سبحان اللہ دو جگتے ہے راج نبی دا دو جگتے ہے راج نبی دا نبیاں دے سرتاج نبی دا دو جگتے ہے راج نبی دا نبیاں دے سرتاج نبی دا کلا میں نہیں جد سچے ہوئی تم ہی ہیں محتاج نبی دا جڑا جڑا محتاج بیٹھا ہے ہتھن چوکے اللہ ہتھن کسی دا محتاج نہ کرے سبحان اللہ دو جگتے ہے راج نبی دا دو جگتے ہے راج نبی دا نبیاں دے سرتاج نبی دا نبیاں دے سرتاج نبی دا کلا میں نہیں جد سچے ہوئی کلا میں نہیں جد سچے ہوئی تم ہی ہے محتاج نبی دا تم ہی ہے محتاج نبی دا پڑھیا کرمی لات نبی دا سنیا کرمی راج نبی دا عرشاں تے نالین نبی دے کتھے ہوسی تاج نبی دا دو جگتے ہے راج نبی دا دو جگتے ہے راج نبی دا نبیاں دے سرتاج نبی دا نبیاں دے سرتاج نبی دا کلا میں نہیں جگ سچے ہوئی تم ہی ہے محتاج نبی دا تم ہی ہے محتاج نبی دا پڑھیا کرمی لات نبی دا سنیا کرمی راج نبی دا عرشاں تے نالین نبی دے کتھے ہوسی تاج نبی دا کتھے ہوسی تاج نبی دا امتی نہیں تنقید کریں دے کھا کے خزن اناج نبی دا امتی نہیں تنقید کریں دے امتی نہیں تنقید کریں دے جے امتی ہیں تے گھر تے لا مڑ مڑ نہ لین دا جھنڈا یتنو جھنڈا بنا کے آخر تیں سارے بابا کو سبحان اللہ جے امتی ہیں تے گھر تے لا جے امتی ہیں تے گھر تے لا مڑ مڑ نہ لین دا جھنڈا اصحاب تے اہل بیت دی ہے اصحاب تے اہل بیت دی ہے الفت ماں بین دا جھنڈا نہیں دسدا دل دے انیانو نہیں دسدا دل دے انیانو سکھ امن تے چین دا جھنڈا صدراسی خضر بلندیاں تے میرے پیر حسین دا جھنڈا صدراسی خضر بلندیاں تے آئے ہائے ہائے صدر آسیہ جڑا حسینی بیٹھے ہاتھ چوک کیا کہ سبحان اللہ صدر آسی خضر بلندیاں تے میرے پیر حسین دا جھنڈا آج دیس بزم دے اگلے سنا خان ننے منے سنا خان میری مراد صاحبزادہ والی شان جناب صاحبزادہ محمد خبیب بغدادی سے تشریف لے کے ہونگے اور بغدادی رنگ دے اندر بغدادی مسجد دے وچ بغداد دے منن والے حضور دی نعت سناونگے نعرہ تکبیر سارے میرا ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ساؤنڈ حیدری رنگ چاہ گئے ساؤنڈ حیدری رنگ چاہ گئے تسی بھی حیدری بان کے بابوئی نعرہ حیدری ہاتھ سارے چکے تاجدار ختم نبوت صلی اللہ علیہ